الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا وقال الله تبارك وتعالى في مقام آخر وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن غمخوار امت امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو محترم ساتھیو بزرگو
اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک خطبہ جمعت المبارک دے درس و تدریس دے سلسلے نو قبول و منظور فرمائے. میں وقت صرف ٹائم نہ ویکھن دی وجہ تو 10 منٹ لیٹ ہو گیا، اتفاق ایسا ہوا ہو. سردیاں دن نے پتہ نہیں چلدا ٹائم ویکھ کے بندے نو چلنا چاہیدا ہے. ہن ساتھی تشریف لے آنے لے نہ سمجھن کہ ہر جمعے لیٹ والی گل ختم کرتی اسی اللہ دے فضل نال. توجہ فرمانا ذرا، اج بیان کرنا ہے جناب دی خدمت اندر عید میلاد النبی کی شرعی حیثیت، کیوں جو شریعت دا بھی پتہ چلے، لوگ سن سنا کے گلاں ہیں جی جناب اٹکل پچو کسے کہانیاں تے اپنے مذہب قائم کر لیندے نے، پھر جنت دی امید بھی رکھ دے نے. کم از کم سامعین نو، محترم و مکرمین نو، اپنے دوستاں نو، تمام کلمہ گو مسلماناں نو قرآن و سنت دے وچوں شریعت دے وچوں ایدی حیثیت دا علم ہونا چاہیدا نا کہ شریع حیثیت کی ہے دی. توجہ فرمانا، اللہ کریم نے قرآن مجید اندر ساری مسائل دا حل فرما چھڑیا. اللہ سونے فرمایا وما آتاکم الرسول فخذوه، فرمایا جو چیز اللہ دے پیارے نبی توانو دیون او لے لو، فخذوه انو پکڑ لو سنبھال لو، وما نهاکم عنہ فانتہوا، اور جڑی چیز تو منع فرمان اودے تو رک جاؤ، منع ہو جاؤ. اور دوسرے مقام تے اللہ کریم نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، فرمایا سونیا تیرے رب دی قسم او بندہ مومن نہیں ہو سکدا یُحَکِّمُوكَ فِیمَا شَجَرَ بَیْنَہُمْ، حَتَّى کہ اپنے سارے دے سارے معاملات اندر تہانو حاکم تسلیم نہ کر لوے. ادو تک مومن نہیں ہو سکتا بندہ. جی جی، اسی طرح اللہ نے اگلے مقام تے فرمایا فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ، فرمایا او بندہ اس وقت تک مومن نہیں ہو سکتا، ولا مؤمنت نہ عورت مومنہ ہو سکتی ہے، اذا قضى الله ورسوله، جدو اللہ تے اللہ دے رسول دا حکم آ جائے، امرن کسی معاملے دے اندر، ان یکون لهم الخیارۃ من امرهم، کہ اپنے معاملات اندر اپنا اختیار رکھے. جنی دیر تک اللہ تے اللہ دے رسول دے فیصلے تے منوان عمل نہیں کر لیندا، اتنی دیر تک نہ کوئی بندہ مومن ہو سکدا ہے، نہ کوئی عورت مومنہ کلا سکدی ہے. فرمایا اللہ کریم نے اختیار بندیا تینوں دتا ہی نہیں، اختیار فیصلے دا حکم دا اختیار اللہ کولے. یا اللہ نے فرمایا میرے رسول اللہ جو فرمان، کیوں جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادو تک بول دے ہی نہیں، سوئے محبوب ہونٹ کھول دے ہی نہیں جدو تک آسمان والے دی اجازت نہ مل جائے، اللہ دی طرف و کال نہ مل جائے. الغرض سے ادے اگلے جملے اندر فرمایا ہے دوسرا پوائنٹ، اپوزٹ پوائنٹ دیتا ہے، فرمایا له فقد ضل ضلالا مبینا، جڑا بندہ اللہ تے اللہ دے رسول دے فیصلے دی نافرمانی کردا ہے او تنج فقد فا بھی آ گیا، قد بھی آ گیا، فقد ضل ضلالا مبینا، وہ
بہت دور دی گمراہی اندر چلا گیا، اور نال پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان، اللہ دے پیارے نبی نے فرمایا من احب سنتی فقد احبنی، فرمایا جڑا بندہ میری سنت نال محبت کردا ہے سمجھ لو انہیں میرے نال محبت کیتی ہے۔ ہاں جی فرمایا کا فرمایا ہاں جی ومن احبنی کان معی فی الجنہ، فرمایا او بندہ جڑا میرے نال یعنی میری سنت نال محبت کرے گا، لفظ سنت آ گیا من احب سنتی، جڑا بندہ میری سنت نال محبت کردا ہے فقد پس جان لو احبنی فرمایا اس بندے نے میرے نال محبت کیتی ہے جنہیں میری سنت نال محبت کیتی، سنت نال محبت کرنے والا وہ میرا محبوب ہے میرا پیارا ہے، ایکو جا من احبنی جڑا ایکو جی محبت کرے گا کان معی فی الجنہ وہ میرے نال جنت اندر ہوئے گا۔ اور دوسری حدیث فرمایا من اتبعنی فقد احبنی، جنہیں میری پیروی کیتی، اتباع پیروی نو کہندے نا، ہم جنس دی ہو سکدی اتباع، میں ایک جمعے اندر دسیا سی کہ جناب اللہ دے نبی نے فرمایا من اتبعنی فقد احبنی، جنہیں میری اتباع کیتی میری پیروی کیتی سمجھ لو جان لو سمجھ لو کہ انہیں میرے نال محبت محبت کیتی ہے۔ ومن احبنی کان معی فی الجنہ، اور ایہو جی میرے نال محبت کرنے والا جنت اندر میرے نال ہوئے گا۔ اسلام دے اندر صرف اور صرف شریعت دے اندر دو عیداں، میرے پیارے ویر کدھروں تیسری عید نکل آئی ہے؟ اللہ تے اللہ دے رسول تو اگے ودھن والی گل ہے۔ اللہ نے قرآن مجید سورہ حجرات دی پہلی آیت اندر ہی فرمایا ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولی، اے ایمان والے ہو اتنی دیر تک تسی ایماندار رہ سکدے ہو جدو تک اللہ تے اللہ دے رسول تو اگے نہ ودو، اور فرمایا جڑا بندہ اگے ودے گا وہ ایمان والا نہیں۔ ہن اللہ تو اگے کیویں ود سکدا ہے، رسول تو اگے شان مرتبے دے اعتبار نال کیویں ود سکدا ہے؟ نہ نہ اتے شان تے مرتبے دی بات نہیں ہو رہی، نہ نہ بلکہ اللہ تے اللہ دے رسول دے حکم اللہ تے اللہ دے نبی دے ارشاد تو اگے نہ ودو، اپنی مرضیاں نہ کرو، ادا یہ مطلب بنے گا۔ فرمایا واتقوا اللہ، اللہ کو ڈرو، ان اللہ سمیع علیم، اللہ سونا سننے والا بھی ہے جاننے والا بھی ہے۔ اللہ اکبر اللہ اللہ، اس واسطے تے میں عرض کر رہا سا میرے ویر اسلام دے اندر صرف دو عیداں نے، تیسری عید دا جواز اسلام اندر کوئی نہیں۔ پیارے پاک پیغمبر جناب محمد، زور نال کہہ دیو صلی اللہ ہو صلی اللہ علیہ وسلم، میرے اور تو آڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی دی زندگی دی آخری بیماری سفر دے مہینے دی آخری بدھ نو شروع ہوئی ہے، آغاز ہویا ہے میرے نبی دی زندگی دی آخری بیماری دا، یعنی ادھے بعد میرے نبی جام بھر نہ ہو سکے۔ مگر شیطان نے جھوٹا عشق دا تے پیار دا دعویٰ کرنے والے دے کان اندر پھونک ماری کہ نبی پاک نو سفر دی آخری بدھ نو صحت ہوئی سی، اللہ دے نبی نے
نہا کر کے کپڑے پہنے سن، آپ نے باغ دی سیر فرمائی سی، انہیں جناب اسی ویلے سیر شروع کر دیتیاں، سفر دی آخری بدھ نوں لوگ کپڑے پا کے سیران کرتے پھرتے رہنا، اللہ اکبر، خوشی دا سما حالانکہ شیطان نے کن دے اندر پھونک ماری، کان پھوسی کیتی شیطان نے کہ جناب آخری بدھ نوں، سفر دی آخری بدھ نوں اللہ دے نبی نوں صحت ہوئی سی، حالانکہ وہ جاندا اے پلیت دنیا جاندا شیطان کہ نبی پاک نوں تے بخاری مسلم دی حدیثاں دے مطابق آخری بدھ سفر دے مہینے دی نبی پاک دی زندگی دی آخری بیماری دا آغاز ہو رہا ہے، مگر انہیں جھوٹا عشق دا نعرہ مارن والے نو نبی دی مخالفت لا چھڑیا ہے کہ نبی نو خوشی، نبی نو صحت ہوئے تو جشن مناوے مسلمان مومن، مومن کہلانے والا، اللہ اکبر، ان بارہ وفات دا نقشہ ذرا اور نال سماعت فرمایا جے، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بارہ ربیع الاول دے دا قریب قریب میرے نبی صلی اللہ علیہ وسلم بیمار نے، اللہ دے پیارے نبی بیماری دی حالت اندر فرما دے رہے، مرو ابا بکر فلیصلی بالناس، جاؤ ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھاوے، سیدہ اشار کر دیے نے میرے ابا جی تے بڑے رقیق القلب نے، وہ تے روئی جاندے نے، عمر نو کہہ دیو لوگاں نو نماز پڑھاوے، اللہ دے پیارے نبی فرما دے رہے عائشہ اب اللہ اب اللہ میرا اللہ انکار کر رہا ہے، میرا اللہ نہیں مندا، اللہ نہیں مندا کی مطلب، اللہ ابو بکر دی امامت تو علاوہ جتھے میں محمد موجود نہ ہواں صدیق موجود ہوئے کسے ہور دی امامت نو اللہ نہیں جے مندا، اب اللہ انکار کر رہے ہیں، پھر میرے نبی فرما دے مرو ابا بکر فلیصلی بالناس، جاؤ ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھاوے، حضرت ابو بکر نے نماز شروع کیتی ہے، ادھر صحابہ دے اندر چے مگوئیاں شروع ہو گئیاں، میرے نبی دے صحابہ دی ٹسکیاں دیاں آوازاں لگ گئیاں، اج حضرت ابو بکر مسلط کھڑو تے نماز پڑھا رہے نے، شاید اج دے بعد اللہ دے نبی دے پیچھے نمازاں پڑھنے والا شرم مک جاوے، ادھر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ ایویں جناب انہاں دیاں آوازاں رونے دیاں آئیاں، اللہ دے پیارے نبی نے حضرت علی نو بلایا، حضرت عباس نو بلایا، ایک ہاتھ میرے نبی سونے دا حضرت علی دے کندھیاں تے، دوسرا حضرت عباس دے کندھیاں تے، میرے پیارے نبی جی دے قدم مبارک قدم مبارک ہیں، ایویں زمین تے لکیراں بنا دیا جا رہے نے، ایویں نشان بنا دیا جا رہے نے، میرے نبی سونے دی ہاں جی بیماری دی وجہ کر کے حضور دے قدم وزن نہیں اٹھا رہے، حضرت عباس اور علی دے کندھیاں تے میرے نبی سہارا لے کے پاؤں کھسڑ دے زمین تے جا رہے نے، لوگوں میں دسنا ہے چاہنا نبی دے امتیو دھمالنا پان والیو، نبی بیٹھے بٹھائے نمازاں چھڑن والے، اسی لوگ بیٹھے بٹھائے نمازاں چھڑ دینے ہاں، کھلے کھلوتے نمازاں چھڑ دینے ہاں، ویکھو پیارے نبی سونے کہ وہ جی حالت اندر مسجد تشریف لے جا رہے نے، حضرت دے پیر کھسڑ دے جا رہے نے، میرے نبی مسجد اندر پہنچے، اللہ دے پیارے نبی دے صحابی حضرت ابو بکر نے خیال کیتا شاید اللہ دے نبی تشریف لے آئے نے، حضرت ابو بکر پیچھے ہٹنے دی کوشش فرمائیے، میرے نبی نے فرمایا ابو بکر ٹھہر جا، حضرت ابو بکر ٹھہرے، میرے نبی سونے جا کے صدیق دے کھبے انہیں بہ گئے، پیارے نبی سونے ابو بکر نو نماز پڑھا رہے نے، حضرت ابو بکر لوگاں نو نماز پڑھا رہے نے، مکبر بنے ہوئے، اسی طرح نماز مکمل ہوئی، میرے نبی سونے نماز تو فارغ ہو کر کے کندھ نال ٹیک لا کر کے بہ جاندے نے، ادھروں الیوم والیاں ایتاں نازل ہو رہی نے، میرے نبی فرما دے صحابیوں
اتنا عرصہ نال گزارے آئے. ہو سکتا ہے کسے نو میرے کلو تکلیف پہنچی ہوئے یا میں کسے دا قرض دینا ہوئے. آج لے لو ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑے آئے, انہیں اللہ نے اختیار دے چھڑے آئے. سارے صحابہ نظران دینے, حضرت ابو بکر نائتان تو بعد نظر نہیں آ رہے. صحابہ نے مسجد کونے وچوں صدیق نو روندیاں تلاش فرما کے آکھیا, صدیق یہودی تے آکھ رہے نے اے ہوئی آیات آج ساڈے دین اندر نازل ہو جان دیاں, دین مکمل ہونے والیاں ایتاں تے اسی اس دن نو عید والا دن منائیے آ تسی روئی جا رہے ہو. حضرت ابو بکر فرماندے جیڑیاں ایتاں تہانوں خوش بھریاں نظر آ رہی ہیں مینوں غم بھریاں نظر آ رہی ہیں. جدو اللہ دین مکمل فرما لیندے نے اللہ نو اپنے نبی دی لوڑ مک جاندی ہے. جدو اور مک جاوے اللہ اپنے نبی نو اپنے کول بلا لیندے نے. اے ہوئی یا تاں میرے نبی دی جدائی والی خبر دے رہی ہیں نالے خیال اللہ اکبر کے اختیار تے اللہ نے ایک بندے دا تذکرہ میرے نبی نے کیتا ہے. حضرت ابو بکر فرما دے نے محرم راز نبوت ابو بکر فرما دے نے او بندہ روح زمین تے میرے آقا نبیوں دے ایمان تو بغیر کوئی ہو ہی نہیں سکتا جنوں اللہ اختیار دے دے وے. دنیا تیر وہ یا میرے کول چلے آ وہ اختیار دا صرف ایک کوئی ہستی روئے زمین تے اللہ اکبر. میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی آمنہ دلال عرب دے در یتیم ایم بیماری دی حالت اندر تکلیف ود گئی ہے. رات دی رات ڈلی ہوئی صدیقہ کونین فرما دیاں نے میرے نبی نو تکلیف ود گئی ہے, میں اپنے پیارے محبوب نو دونا کونیاں نا دوہاں کونیاں دے نال آپ نو تھامیا ہویا آسمان اپنے ہاتھ بلند کر دیا نے. عزی بل بس رب اللہ وشفی انت شافی لا شفا الا شفا کا شفا لا یغادر سقما. رب جہانا دیا لوگاں نو شفا دے دے, میں میرے محمد نو ہی شفا عطا فرما چھڈ. اتنے تائیں میرے نبی دے ہتھ صدیقہ کونے دے ہتھاں وچ آ گئے. آپ فرماتے نے بس کر دعا دی عائشہ, بس کر دے دعا دے ویلے لنگ گئے, دعا دیاں لوڑاں مک گئیاں, میری نبض حکیمہ دی حکیم نے پھڑ لئیے. اللہم الرفیق الاعلی اللہم الرفیق الاعلی اعلی دوست نو ملنا چاہنا. ادھر سیدہ فاطمہ بے دیاں بار بار کوئی دروازہ کھٹکھٹا رہے آئے, جا کر کے پوچھ دیاں تے جواب کوئی نہیں آندا, نظر مار کے ویکھ دیاں نے تے بھکھاری کوئی نہیں دیندا. آ کے عرض کر دیاں نے بابا بار بار کوئی بوا کھٹکھٹ آندا ہے, جا کر کے وینیاں تے نظر کوئی نہیں آندا. پیارے محبوب فرما دے نے دیئے اے او اے جڑا کدے خالی نہیں جایا کردا, پھراواں دیاں باواں بن جاندا ہے, بچے یتیم کر جاندا ہے, والدین دیاں گودیاں وچ سونے سونے پھل کھولیا جاندا ہے. بیٹی تیرے ابے نو لون واسطے آیا ہے, اگر اندر ادوں آئے گا جدو تیرا ابا محمد اجازت دے گا. جی کون او ویڈیاں شانا والا جدی اجازت نال ملک الموت اندر آوے. اللہ دے پیارے نبی کول اتنے تائیں جبریل آ گئے, آ کے عرض کر دے نے سونے مینوں اللہ نے بھیجیا ہے, جے دنیا تے رہنا چاہندے ہو تے سدا رہ رہو, جے میرے کول آن تے جی کردا ہے. ملک الموت باہر انتظار کر رہا ہے, انہوں اندر ہونے دی اجازت فرما دیو. میرے نبی نے اجازت فرمائی, ہاتھ اگے ودایا جی کسے نال سلام لوی دے مصطفیٰ کری دے. میرے نبی دا تو تہی چلا گیا. آپ نے غلامہ لوڈیاں دی حقوق بیان فرمائے, میاں بیوی استاد شگرد والدین اولاد دے حقوق بیان فرمائے. اجے تک باتاں جاری نے تو میرے نبی سونے دا دم رخصت ہونا شروع ہویا ہے, ہاتھ ہوئے کھوڑے تھلے ہونا شروع ہویا. اللہ دے پیارے نبی سونے نے باقی ساری گلاں
مختصر کر کے شاد کرنے دے بعد آخری ضروری بات کہی. آپ فرماتے ہیں الصلاۃ الصلاۃ نماز نماز. لوگوں نماز دا فکر کرے آجے میرے نبی سونے دا تھلے آ گیا. امی فرماتیاں نے میں سمجھ گئی جہانا دی رحمت دنیا تو کوچ فرما گئے نے. انا للہ و انا الیہ راجعون. امی عائشہ دی اکھاں ساون پادوں دی جڑیاں ہی بن گئیاں. میرے نبی دا وصال ہوئے حضور دی رحلت ہوئے ذرہ برابر رائی دے ذرے برابر ایمان رکھنے والا اکھاں چ آنسو پائے بغیر نہیں رہ سکدا. امی عائشہ رج رج کے رونیا چہرے نو چا چم چم کر کے چہرے نو چادر نال ڈھانپ چھڑے آئے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کم گئے ہوئے. میرے نبی دا پتا سی طبیعت بڑی ناساز ہے جلدی نال گھوڑا دوڑا کے واپس آ رہے نے. رستے اندر ایک بکریاں چارن والا چھیڑو ایویں ڈگ ڈگ جاندا ہے. کہندے نے ابو بکر فرما دے نے بیٹا تینوں کی ہویا؟ کہندے نے تایا جی تسی نہیں جان دے آج جناب رسول اللہ سانو یتیم کر گئے. اللہ دے نبی دنیا تو جسنیا دے گئے. حضرت ابو بکر جلدی نال حجرہ صدیقہ دے اندر پہنچے چہرے تو پلہ ہٹایا. چمی جا رہے ہیں نالے روئی جا رہے نے نالے فرما رہے نے اللہ دے نبی جی سونے تو جی زندگی اندر بھی کیڑے پاکیزہ اللہ نے تو آڈی زندگی کیڑی پاکیزہ بنائی سی موت بھی کیڑی پاکیزہ بنائی ہے. رب دی سان آج دے بعد دو موتاں تو آڈے دے کدی بھی وارد نہیں ہون گیاں. جو ہونی سی سو جگی کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام. چہرے نو چادر نال ڈکیا ہے ادھر مسجد کا موائنا کر دے اتنے تے اور ہی نظارہ ہے. صحابہ اندر قرآن مچیا ہوا ہے. ادھر جناب میرے پیارے نبی تے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ تلوار میان چو ننگی کیتی ہوئی سباں دے اندر دوڑے پھر دے نے. کہندے نے کوئی بندہ ایہو جا لفظ بولے حضور فوت ہو گئے میں دی گردن اڑا دیاں گا. حضرت ابو بکر فرما دے اے جلے سے یا عمر عمر کملا تے نہیں ہو گیا اے بہ جا. حضرت مولانا صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ اپنی کتاب الرحیق المختوم اندر لکھ دے نے حضرت عمر نہ بیٹھے انہاں دے ہوش و حواس ہی گم ہونے نا. اللہ اکبر. حضرت ابو بکر بننے لوگ متوجہ ہوئے حضرت عمر بن ہٹے. پیارے صدیق نے خطبہ شروع فرمایا. امام بخاری نے اپنی صحیح اندر نقل فرمایا. فرماندے ہیں من کان منکم یعبد محمدا فان محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فان اللہ حی لا یموت. جڑا بندہ اللہ دی عبادت کردا سی او دا رب حی قیوم ابدا ہمیشہ ہمیشہ زندہ او دی صدا عبادت کرے. جڑا بندہ محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی او یقین جان لوے فإن محمدا قد مات. اللہ دے نبی دنیا تو تشریف لے گئے جے نال ہی قرآن پڑھ دے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم. ان صحابہ نو گل سمجھ آئیے نالے تے ایک دوسرے نال گلکھڑیاں پاپا مل دے نالے آیت پڑھ دے نے وما محمد الا رسول
واقعی اللہ دے نبی دنیا تو تشریف لے گئے نے ادھروں ایک بندہ دوڑیا دوڑیا آ رہا ہے اینا ابو بکر اینا ابو بکر آوازاں ماردا آ رہا ہے کتے ابو بکر حضرت ابو بکر صدیق بولے کیوں کی ہویا کیوں شور مچاندا آ رہے کہندے نے پیارے ابو بکر جی حالات کنٹرول فرما لو بلال تے کمرا ہویا جاندا ہے تے جنگلاں ونے منہ کیتا تے دوڑے آئی جا رہے حضرت ابو بکر دوڑے بھارے جسم نال سا چڑھ گیا ہے حضرت بلال نو آبادی چو نکلتے نو پکڑ لیا کہندے یا بلال انت قنا انت مولانا انت قنا انت مولانا بلال تو ہی ساڈا سردار ہے اگے جناب رسول اللہ دا مفارقت دے گئے نبی تے آ بن گیا ہن تو چھڑ چلے ہیں بلال ایڈا ظلم نہ کماویں سانو چھڑ کے نہ جاویں حضرت بلال عرض کردے نے پیارے ابو بکر جی امیہ دی غلامی چو مل خرید کے اپنا غلام تے نوکر رکھ لیا سی یا اللہ دی رضا واسطے آزاد کروا چھوڑیا جی حضرت ابو بکر دی ایویں تے ڈھائی نکل گئیاں کہندے نے جنت دے دولے بلال کون تینو اپنا نوکر سمجھدا ہے تو آزاد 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 حضرت بلال کہندے نے پیارے ابو بکر جی ہاتھ جوڑ کے کھڑے ہو جاندے نے کہندے نے پیارے ابو بکر جی ہن ناراض نہ ہونا آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہویا کردے ایتھے نہیں ہو رہے ایتھے مینوں میرے نبی نظر نہیں آندے سیدہ فاطمہ عرض کردیاں نے بابا جی نظر نہیں آ رہے حسن حسین کہہ رہے نے نانا جی نظر نہیں آ رہے حضرت بلال کہندے نے میرے آقا نظر نہیں آ رہے گلا لمیاں کدی میں جناب پورا میرے نبی دے وصال دا تذکرہ کیتا تے آخر تک بات لے جاواں گا یورو اندر میں تے خلاصہ جا بیان کیتا ہے الغرض لوگو بارہ ربیع الاول حضرت بلال بھی روندے پے نے صحابہ رو رہے نے امی عائشہ صدیقہ رو رہیاں میرے نبی دیاں بیویاں رو رہیاں حضور دے ازواج مطہرات روندیاں پیاں نے بیٹی رو رہی ہے حضرت حسن و حسین روندے پے نے مگر او کیڈا بد نصیب جڑا اس دن جناب تھمل نہ پاوے تے نچار دے تھاپ دے اوتے میوزک سنے میرے پیارے ویر ادھر ویکھنا غور کر دیا جانا اے بارہ ربیع الاول لوگو ایتھے جناب اے جشن اس دن منانے والا ایتھے دشمن رسول دشمن صحابہ و آل بیت اور دشمن جناب میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا دشمن اللہ اکبر پیارے نبی بیمار ہوون تے جشن میرے نبی دا دنیا تو وصال ہوے رحلت ہوے تے جشن اللہ ایتھے انج لگدا اے معلوم ہوندا اے جنہیں دشمنان نے رسول دی سوچی سمجھی سازش مسلمانوں کلمہ گو مسلمانوں میں ہاتھ جوڑ کے عرض کراں گا اے جناب اس سازش دی بھینٹ نہ چڑھیا جے ہاں جی ولادت نو ربیع الاول کسے نے 10 لکھی ہے کسے نے 10 محرم لکھی ہے کسے نے 17 ربیع الاول لکھی ہے کسے نے مختلف اقوال آندے نے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہاں نے بھی ایک قول درج کیتا گنیا تو طالبین اندر کہ 10 محرم اللہ اکبر مگر 12 وفات ہر بندے دا مورخین دا اتفاق کے جناب ہاں جی وفات تے اتفاق ولادت اختلاف لیکن پھر بھی ولادت محمود بادشاہ فلکی دی جناب وہ ساری تحقیق دے مطابق 9 ربیع الاول سوموار والا دن 9 ربیع الاول تو علاوہ آندہ ہی کوئی نہیں اللہ اکبر اللہ اس واسطے 9 ربیع الاول دنیا دے کسے مورخ نے آج تک چیلنج نہیں کیتا میرے نبی دی وفات دا دن 9 ربیع الاول ہے لیکن میرے
نبی دی وفات تے تمام محدثین مورخین تمام کائنات دے علماء فضلاء اور تمام اماماں دے ماما دا اتفاق ہے کہ نبی سونے سوموار والے دن 12 ربیع الاول سوموار والے دن صبح چاشت دے وقت عمر میرے نبی دی 63 سال 4 دن 63 سال تے 4 دن ہوئی میرے نبی اللہ کول چلے گئے حتیٰ کہ مولوی احمد رضا خان بریلوی نے بھی ملفوظات جلد نمبر 2 صفحہ نمبر 122 تے لکھیا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم دی وفات 12 وفات کیوں جی گل سمجھا جے 12 وفات نبی صلی اللہ علیہ وسلم دی وفات دا دن اللہ اکبر کئی سال پہلے 12 وفات دی چھٹی ہویا کر دی سی کیوں جی لوگ اجے تک موجود نے ہاں جی جنہاں نو اس بات دا علم ہے سکولاں دے اندر دفاتر دے اندر گورنمنٹ دی طرف 12 وفات دی چھٹی ہویا کر دی سی اے 12 میلاد کیویں بن گئی پوچھو تے صحیح میرے ویر معلوم ہویا انہاں ویریاں نو نا تے ویکھو ساڈا پیار تے ویرا کہہ کے درد نال بھائی کہہ کے اسی بلانے آ انہاں ساڈے بھائیاں نو نا تے کسے دے جینے دی خوشی اے نا مرنے دا غم کہندے بس بس جشن مناؤ حلوے پکاؤ پکاؤ گے تم کھاؤ گے ہم نانا میرے ویر ہنجی خوشی دا نا لے کے جشن دا نا رکھ کے کھان نو جو وافر مل جاندہ ہے اللہ چلو بالفرض اسی تھوڑی دیر واسطے من لئیے میرے نبی دی 12 میلاد تے 12 ہی وفات ایک بچہ صبح صادق دے ویلے پیدا ہوندا ہے دل چڑے چاش دا وقت اس ویلے فوت ہو جاندا ہے دسو بندہ دوپہر دے ٹائم او دے کفل دفل دا انتظام کرے گا یا محلے اندر لڈیاں پاندا پھرے گا لڈو ونڈدا پھرے گا بولو کیوں جی سوال میں سوال ہی چھڑدا چلا جا رہا ہوں ادھر ویکھو میرے پیارے ویر ہاں جی جناب اللہ اکبر اللہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی دنیا تو گئے ادھر جناب بھنگڑے ڈالے جا رہے نے دھمالاں پیندیاں پیاں نے اللہ اکبر اللہ ایویں میوزک دی تھاپ تے بندے نچدے نظر آندے نے کنجراں طرح نچار پاندے نظر آندے نے معاف فرمانا اگر کوئی باہر دے ملک وچ جو بندہ آ کے یہ ویکھ لوے غیر مسلم ویکھے آکھے معاذ اللہ اللہ دے نبی ایویں ہی کردے رہن کیوں جی جو بندہ کسی دا دن منانتا ہے جڑے لوگ منانتے نے دن یعنی جو سائنسدان دا دن منانتا ہے کوئی ہور شعبے والے اپنے اپنے بڑیاں دے دن منا دے رہے اوہی کل گلاں اوہی باتاں اوہ تجربے اوہ بیان او دے کارنامے بیان کر دے نے اے میرے نبی دا دن منانے والے کدی سوچیا ہی نہیں جڑے کماں تو میرے نبی نے منع فرمایا ہے ساری زندگی انہاں کماں دے خلاف میرے نبی جہاد کر دے رہے ساری زندگی تبلیغ فرما دے رہے مخالفت فرما دے رہے انہاں کماں نو کرے تے نہ لے اکھے میں نبی دا عاشق نبی دا دیوانہ نانا میرے ویر اے جی جی باز اے وی گل کہن کے جناب دلائل تو ثابت ہو گیا 12 وفات ٹھیک ہے 12 وفات من لیا جی جناب تے پھر تسی لوگ غمی منایا کرو کیوں جی سوال پیدا کرنے والے سوال کر دینے سوال کوئسچن کر دینے کہہ دینے تسی پھر غمی منایا کرو جی جی پیارے نبی نے 3 روز تو زیادہ سوگ منانے تو منع فرما چھڑے آئے اسی حقیقی محبت کرنے والے ہاں اسی پیارے نبی دیر بات من گئے ارشاد من گئے آپ دے تابع ہونے دی وجہ کر کے نہیں منان دے پیارے نبی نے منع کیتا ہے نا اسی منع ہو گئے سال گرا میرے نبی نے نہیں منائی اور نہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے برسی منائی ہے اگے اگر محبوب دی طرف اجازت ہندی تے اسی منع کے وکھان دے ہاں منا کے آقا دی طرف اجازت ہوں دی پھر ایک مسئلہ اور سمجھ آیا میں عرض کر رہا سا میرے جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم قدرتی میرے ذہن اندر آ گیا نالے نوری تے نالے میلاد کیوں جی کوئسچن ہے کوئسچن نالے نوری تے نالے میلاد بشر انسان دی پیدائش ہندی ہے نوری دی ولادت نہیں ہندی جبریل دی ولادت ہوئی ہے بولو جبریل دی ولادت جبریل دی ماں ہے
جبریل دا باپ ہے جی اودی بیوی اودے بچے نہیں اے دا مطلب نوری دی اولاد ماں باپ بیوی بچے نہیں ہندے اودی ولادت نہیں ہندی ولادت ہندی ہے تے خاکی دی ہویا کردی اے کیوں جی اللہ اکبر اللہ یہ بھی سوال ہے اگر وفات میرے نبی دی ہوئی نہیں عمر 63 سال کتھوں بن گئی وفات ہوئی نہیں کیوں جی بکول میرے بھائیاں ویران دے تے پھر عمر 63 سال کتو بن گئی ہن تے اس تو بھی اگے بات چلی گئی ہے جناب ہاں جی میلاد جشن میلاد جشن آمد رسول اس تو جدو میرے نبی ہاں جی بکول میرے ویران دے عقیدہ میرے بھائیاں دا کہ جدو میرے نبی حاضر ناظر نے تے آنا اور جانا کیسے جی آمد رسول آ رہے نے حضور جدو پہلے ہی موجود رہے تے پھر آنا تے جانا کس چیز دا جی جی وہ کیسا ایسا ہوں جناب اے تے 2-3 سال تو پہلے فیملی میلاد بھی شروع ہو چکے نے کہندے نے جی اللہ نے عرش تے جھنڈا لایا اللہ نے میلاد منایا شیطان ابلیس میلاد نہیں مناندا استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ ایڈی وڈی جسارت میں تے اتنی بات پوچھنا اللہ حالانکہ اللہ دے میلاد منایا ایک گل ہی کوئی نہیں جھنڈا لایا کسے قرآن دی ہے چو کسے حدیث چو کوئی سرے تو ثبوت نہیں ہو شریعت نہیں بن سکدی تے جناب اللہ اکبر بالفرض چلو اے وی گل انہاں دی مان لو ہے جی تے پھر اللہ دا عمل تے قابل عمل ہوندا ہی نہیں کیوں جی اللہ تے ماردا بھی ہے کیوں جی اللہ تے ماردا بھی ہے پھر مارن لگ جاؤ اللہ دے عمل تے عمل کرنا ہے جی اللہ دا عمل رب دا عمل قابل تقلید نہیں ہوندا اللہ دا حکم مننا ہوندا ہے رب نے جڑا کام کیتا ہوئے او کرن دی اجازت ہے جی او نہیں کیتا جاندا اللہ مصور بھی ہے تصویراں بناندا ہے بناؤ شکلاں پھر قیامت والے دن انہاں چ روح پان دا آکھیا جائے گا انہاں نے آکھیا اسی تے بنا لینے آ شکلاں وی بنا لینے آ کہ بنائیاں ہیں نا جگہ جگہ تے اللہ اکبر جب ویکھ لینا جمعرات والے دن جو جمعرات آ رہی ہے ہن جی خود نہیں بدلتے قرآن کو بدل دیتے ہیں ہن تے لیلۃ القدر دے مقابلے دے اندر لیلۃ الملاد وی ایجاد ہو گئی لیلۃ الملاد کیوں جی یہ بھی ایجاد کر لئی ہے ویریا نے انہاں نے جناب ادھر ویکھو ہاں جی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا غم منانے والے رافضی اسی تے انہاں دی جسارت تے بڑے حیران سا کہ انہاں نے 300 سال نبی پاک دے گزر جانے تو بعد حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے 3 سال شہادت تو بعد انہاں نے غم حسین حسین دا غم منانے دا طریقہ شروع کر دیتا ہے ایجاد کر لیا ہے میرے نبیراں نے میلاد دا جشن منانے دا یہ طریقہ 600 سال بعد ایجاد کیتا 600 سال صحابہ دے دور تو لے کے نبی صلی اللہ علیہ وسلم دی دور تو لے کے 600 سال گزر گئے 600 صدیاں گزر گئیاں اے دن انج گزر جاندا سی جے اج دا گزر رہا جے کل دا گزرے گا اے 12 ربیع الاول دا دن ایویں گزر جاندا سی کسے اے پھر جناب 600 سال بعد کام شروع کرنے والا شریعت کیویں بن گیا اے جائز کیویں ہو گیا اے عید میلاد نبی کی شریعت سی دلائل نال دلائل دے اندر لوکاں نوں سمجھ آندی کوئی بندہ لڑائی تے امادہ نہیں ہوندا سونیا ویر ویر کہہ کے پیارا پیارا کہہ کے بھائی بھائی کہہ کے بات کر رہے ہیں سنو رافضیاں نے روضہ حسین دی شبیہ بنائی انہاں میرے ویران نے حضور صلی اللہ علیہ وسلم دی شبیہ بنائی انہاں دے اتھو تک جسارت اندر اگے ود گئے نے نا انجی پہاڑیاں بنائیاں ہوئیاں انہاں دے ارد گرد انسان انسانی بت بنا کے جناب چلتے پھردے دکھائے گئے اللہ اکبر ظلم دی انتا آئے چوشنیاں مو اندر پکڑوائیاں ہوئیاں اور دکھایا گیا ہے جگہ جگہ تے دکھائے جا رہے ہیں کہ جناب اسی طرح معلوم ہوندا ہے ڈھول دی تھاپ تے سرنگی تے ساز میوزک باجیاں تے یہ نچ دے نظر آندے نے اور نال جناب ہاں جی اللہ اکبر اللہ ہاں جی ڈب مرنے دا مقام ہے ہاں جی اللہ اکبر کہ جناب ثابت کردا ہے کہ میں حضور دودھ پیندا پیا
اپنے آپ ثابت کردا پیا میں حضورا دودھ پیندا پیا اللہ اکبر اللہ ایتھوں تک جسارت کر چھڈیے دنیا دے اندر کوئی پوچھن والا نہیں مذہب دے نام تے زنا دا نام متا رکھ دیتا جائے شرک دا نام توحید رکھ دیتا جائے بے ادبی تے گستاخی دا نام ادب رکھ دیتا جائے بے حیائی اریانی دا نام ثقافت رکھ دیتا جائے بس حکومت کولو اجازت لے لو ایک جو مرضی کر دے رہو مگر اللہ دے دربار اندر کی جواب دیو گے اللہ دا دربار بھی لگے گا ہاں جی جناب اللہ اکبر حکم ہوئے گا انہیں بت جڑے چل دے پھر دے وکھائے گئے ناچ روح داخل کرو حکم ہوئے گا مگر اس ویلے کس طرح روح ڈالو گے افسوس ضد دی بھی کوئی انتہا ہوندی ہے افسوس در افسوس کہنا پیندا ہے ایتھوں تک ثابت کرن واسطے 600 سال بعد جڑا دین بننے والا ہے دین ایجاد ہونے والا ہے انہوں نبی صلی اللہ علیہ وسلم دا دین ثابت کرن واسطے ہاں جی جناب قرآن دیاں ایتاں پیش کیتیاں جاندیاں نے قرآن پڑھ کے ثابت کیتا جاندا ہے ولاد کہندا ہے پل یفرحو فرمایا خوش ہو جاؤ اے دے تو خوشیاں منانیاں حالانکہ واقعہ تے انجدا سی نا ادھر ویکھو ہاں جی مال غنیمت آیا میرے نبی نے مہاجراں نو زیادہ دتا ہے انصاریاں نو کیوں جو انصاری پہلے ہی اپنے گھراں اندر مضبوط نے انصاریاں چو گل وچو گلاں ہون لگ گئیاں انہاں نو زیادہ دتا گیا سانو تھوڑا دتا گیا ہے اللہ دے نبی نے فرمایا ہاں جی اے لوگ مال دنیا دا لے جان تسی محمد نو گھر لے جاؤ فل یفرحو نبی نو گھر لے جا کے خوش ہو جاؤ گے صحابہ خوش ہو گئے لیکن گل تے اوتھے دی سی ویکھو دین 600 سال بعد لیکن اس ایت وچوں اللہ اکبر اللہ استنباط کرنا نواں مذہب بنا لینا اللہ دی قسم جائز نہیں اگر مرضی دا ترجمہ جائز ہے علامہ احمد قادیانی نے مرزا غلام احمد قادیانی نے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی وفات تے نا 30 ایتاں قرآن پاک چو پیش کیتیاں نے ایک جملہ نہیں ایک ایت نہیں انہاں تے ایک جملے چو پورا دین بنا لیا نا وکھرا ہی جیڑا اس ایت دا ترجمہ صدیق نو سمجھ نہیں آیا حضرت عمر فاروق نو سمجھ نہیں آیا کسے صحابہ نبی نو بھی سمجھ نہیں آیا تے اے اس تو وڈے سمجھدار ہو گئے اللہ اکبر اللہ اللہ انہاں نے ایک ایت وچوں دین نواں بنا لیا انہیں حضرت عیسیٰ علیہ السلام دی وفات تے قرآن پاک وچوں استدلال کردیا ہویا 30 ایتاں پیش کیتیاں نے 30 آیات پھر او دا تے موقف زیادہ مضبوط ہے نا اللہ اکبر اللہ اللہ میرے ویر جتنا مرضی جھوٹ بولو ہزاراں ایتاں قرآن مجید دیاں کولو فٹ کر دیو لیکن وہ دین نہیں بنے گا دین او کوئی ہے جڑا ہوا ما آتاکم الرسول فخذو وما نهاکم عنہ فانتہو اللہ اکبر اللہ اللہ اس واسطے تے میں عرض کر رہا میرے پیارے ویر گل سمجھ دیا جانا اللہ اکبر اللہ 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 ویکھو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے جناب اے ویکھو دنیا تو جانے دا تذکرہ ہے نا اللہ اکبر اللہ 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 ویکھو میرے نبی صلی اللہ علیہ وسلم دا دور میرے نبی دا 63 سالہ دور میرے نبی دی زندگی دی اندر 23 سال تے میرے نبی دے دور نبوت اندر دن آیا نہ منایا نہ منانے دا حکم ارشاد فرمایا حضرت ابو بکر دی زندگی دے اندر 63 مرتبہ انہاں دی خلافت دے اندر 2 مرتبہ حضرت عمر دی زندگی دے اندر 63 مرتبہ انہاں دی خلافت دے اندر 10 مرتبہ حضرت عثمان زنورین دی زندگی دے اندر 80 مرتبہ انہاں دی خلافت دے اندر 12 مرتبہ حضرت علی دی زندگی دے اندر 63 مرتبہ حضرت علی دی خلافت دے اندر 6 مرتبہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی زندگی دی اندر 70 مرتبہ امام شافی دی زندگی دی اندر 54 مرتبہ حضرت امام احمد دی زندگی دی اندر 77 مرتبہ حضرت امام مالک دی زندگی دی اندر 88 مرتبہ اے دن آیا ہاں جی جناب نہ منایا نہ منانے دا حکم ارشاد فرمایا نبی تو لے کے صحابہ دا دور پھر صحابہ دا دور 110 سال دا دور تابعین دا دور اللہ اکبر اللہ اللہ اے جناب 211 سالہ دورے ثابت کرو
چلو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کو کوئی ایک قول ہی ثابت کر دیو، انہاں دے شاگرد محمد بن حسن شہبانی، ابو یوسف زفر اور جناب حسن بن زیاد مشہور شاگرد نے، انہاں دیاں کتاباں موجود نے، پوریاں کتاباں وچوں کہ قول ہی ثابت کر دیو تے پھر منیے کہ باقی ہی حنفی۔ میں پوچھنا مقلد زیادہ عالم ہے یا انہاں دا امام؟ امام ہی زیادہ، لیکن اتنے مقلد زیادہ نالے کہندے سوچن سمجھن دی لوڑ ہی نہیں، بغیر سوچن سمجھن تو اسی گل ماننے آ امام دی یعنی تقلید دا ہے مطلب۔ اللہ اکبر، تے پھر چلو کوئی قول تے ثابت کرو نا، 600 سال گزر گئے اللہ اکبر اللہ اللہ، لیکن اے چیز نظر نہ آئی، انہاں نوں میلاد انہاں ایتاں چوں نظر نہ آیا، قرآن و حدیث چوں نظر نہ آیا، اللہ اکبر معاذ اللہ معاذ اللہ۔ پھر اتھوں تک کیا جاندا ہے شیطان کے علاوہ سب خوشیاں منا رہے ہیں۔ بندہ پوچھے جی یہ گل کہتی، یہ کام تے نبی سونے نے بھی نہیں کیتا، صحابہ تابعین امامہ نے کسی نے بھی نہیں کیتا، تے او کون ہوئے؟ اللہ دی پناہ، اللہ دی عید ملاد النبی کی شرح حیثیت۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم، ربنا حفظنا من مصائب الدنیا والآخرة، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار، اللهم ارحم على احوالنا ولا تنظر الى سوء اعمالنا، اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين، يا إله العالمين يا أرحم الراحمين، ساڈے چھوٹے بڑے سارے گناہ معاف فرما، اللہ بیماراں نوں شفا کاملہ عاجلا عطا فرما، میرے غلام باری صاحب دی اہلیہ ساڈی بہن نوں بھی اللہ تندرستی اور صحت عطا فرما، اللہ جو بے اولاد نے خان محمد سمع جنہوں نے دعا دی درخواست کیتی ہے، اللہ سارے بے اولاداں نوں اولاد والی نعمت عطا فرما، اللہ اولاد عطا فرماویں تے نیک اور صالح عطا فرمائیں، اللہ سڈیاں اولاداں وچوں قیامت تک کوئی مشرک پیدا نہ فرمائیں، اللہ قیامت تک لڑیاں توحید تے قائم اور دائم رکھیں، اللہ تیرے نبی دی اطاعت کرنے والے بدعات تو نویں دین نویں مذہباں تو دور رہنے والے، اللہ تیری راہ اندر خرچ کرنے والے پیدا فرماندا ہی رہیں، انہاں دے رزق ودھاندا ہی رہیں، اللہ تو دین والے نوں دینا ہے، اللہ اپنے بندیاں نوں جڑے تیرے دین واسطے خرچ کر دے رہے اللہ انہاں دے رزق ودھا دے، اللہ رزق اندر وافر اضافہ فرما دے، اللہ اس مرکز نوں الحرمین یونیورسٹی الحرمین ادارے نوں اللہ تا قیام قیامت قائم اور دائم رکھی، اللہ سڑا صدقہ جاریہ بنا دیوی، اللہ سنیا غیبی مدد فرما اپنے خزانے چو، اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں، تیرے دین دا کم کرنا چاہنے آ، اللہ دنیا دے متلاشی نہیں آ، صرف دنیا دی بہتری اس واسطے منگنے آ، اللہ اے دن بھوک وی بسا اوقات بندے نوں مجبور کر دیندی ہے ہاں جی برائیاں تے شرک تے غلط کماں تے، اللہ سونیا اتن کسے دا محتاج نہ کریں اپنے خزانے چو، اللہ دنیا دا رزق وی حلال تے وافر عطا فرمائی، اللہ اپنے دین تے خرچ کرنے دی توفیق بھی عطا فرمائی، اللہ رزق دے تے ایمان سلامت رکھی، اللہ راضی ہو جا اپنے بندیاں نال، شرمندیاں نہ کر اپنے دروازے دے بندے، اپنے دروازے تے ہاتھ پھیلان والے دے ہاتھ قبول فرما لے، خالی نہ موڑ
موڑ عرشاں والے آپ فرمانا ہے جدوں ایک مواحد بندہ میری توحید نو منن والا رزق حلال کمانے والا کھانے تے اولاد نو کھلانے والا میرے کولو منگے مینو دے ہتھاں نو خالی لوٹاں دیا حیا آندا ہے حضور شہنشاہ خا اللہ اس تعلق دی لاج رکھ لے اللہ ساڈے ہتھاں نو خالی نہ موڑ ساڈیاں جھولیاں اپنی رحمت نال بھر دے جو جو دلاں چ نے ارادے نے اللہ پورے فرما جدو تک زندہ رہیے اللہ سانو شان نال زندہ رکھی اللہ ماری تے ماری سانو پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما مرد ویلے کلمہ نصیب فرما اللہ سونے اپنے بندیاں نال راضی ہو جا ہر نیک تمنا اپنے بندیاں دی ہر نیک تمنا پوری فرما سارے نیک ارادے دلاں دے سارے دے پورے فرما ربنا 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 تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي